خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد حفظہ اللہ آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ او سلام دے جواب درواز کوئی نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل وسلم علی نبینا محمد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، اکرموا اصحابی فانہم خیارکم، او کما قال صلی اللہ تعالی علیہ وسلم۔ یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر لاہور دے غیور باشعور باوقار مسلمانوں، توحید و سنت دے پروانوں، عظمت صحابہ دے متوالوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جس طرح آج اللہ تعالیٰ دے گھر مل بیٹھے ہیں، اس عظیم اور قدیمی درسگاہ اندر مل بیٹھے ہیں، اللہ تعالیٰ اسی طرح جنت بھی کٹھے فرمائے۔
نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے روپڑی خاندان دیاں محنتاں کوششاں کاوشاں اور خدمات نو اللہ تعالیٰ قبول فرما کے صدقہ جاریہ بڑھائے۔ حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ، حضرت مولانا محدث محمد عبداللہ روپڑی رحمت اللہ علیہ، اللہ انہوں نے قبراں جنت دے باغ بنائے۔ اللہ کر کے تسی مرو سارے مدینے جا کے آمین تو کہہ چھڑو، آمین اے اختلاف والی آمین نہیں ہے، کٹھی سانجی آمین کہہ چھڑیا کو۔ شیخ الحدیث و تفسیر حضرت مولانا حافظ عبد الوہاب صاحب، عبد الغفار صاحب اور جامعہ دے اساتذہ پوری ٹیم نو، معاونین منتظمین نو، خدمت گزاران نو، اللہ سب نو ڈھیروں برکتاں عطا فرمائے۔ حضرات عظمت صحابہ دے بارے انشاءاللہ چند ایک گلہائے عقیدت نشاور کرنا چاہنا۔ سب تو پہلی میری گزارش، اپنے ذہن اندر بٹھاؤ، اپنے دماغ اندر بٹھاؤ، حضرات ہر انسان دنیا تے محنت کر دے، محنت کر کے کچھ نہ کچھ بنا جاندہ ہے۔ کی بنا جاندہ ہے؟ کوئی اپنی اولاد واسطے فیکٹری بنا گیا، کوئی اپنی آن والی نسل واسطے مل لگا گیا۔ توجہ میرے وال، کوئی سجے کھبے توجہ نہیں ہونی چاہیے۔ کوئی اپنی آن والی نسل واسطے، اپنی اولاد واسطے کوئی پلازا بنا گیا، کوئی مال بنا گیا، شاپنگ سینٹر بنا گیا، حضرات کوئی کچھ بنا گیا، کوئی کچھ بنا گیا۔ آئیے آپ سارے رل مل کے سوچئے کہ نبی پاک علیہ السلام نے اتنی محنت کی تھی کہ رات یہ نیندرہ قربان کی تھیاں، آرام قربان کی تھے، نکیلے پتھروں تے چلے، اللہ اکبر کبیرہ، محنت کر کے محبوب نے کی بنایا؟ محبوب نے، او بولو، محبوب نے کی بنایا؟ حضرات میرے نبی نے بنائی صحابہ دی جماعت بنائی۔ سارے بولو کی بنائی؟ صحابہ دی جماعت بنائی۔ آج کوئی نون لیگ والا اپنی پارٹی دے خلاف کوئی بات سننا گوارا نہیں کردا، کوئی پی ٹی آئی والا اپنی جماعت دے خلاف کوئی لفظ سننا گوارا نہیں کردا، کوئی پی پی والا اپنی جماعت دے خلاف کوئی بات سننا گوارا نہیں کردا۔ سن لو سن لو سن لو، صحابہ میرے اللہ دی جماعت ہے۔ ہولی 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 بولو، صحابہ میرے اللہ دی جماعت ہے۔ کتھے لکھے ہے؟ آئیے اللہ پاک دا قرآن سنیے۔ مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک دے صحابہ دی جماعت نو اپنی جماعت قرار دیتا ہے، اپنا گروہ قرار دیتا ہے۔ اللہ اللہ اور ناری اللہ پاک نے فرمایا، الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ اللہ مالک کائنات نے فرمایا، لوگوں سن لو، اللہ دی جماعت کامیاب و کامران جماعت، ہر میدان اندر صحابہ کامیاب۔ اللہ اللہ دنیا کائنات دے لوگوں توجہ نال سن لو، ساری دنیا دے ولی مل جان، ساری دنیا دے تہجد گزار مل جان، ساری دنیا دے شب زندہ دار مل جان، ساری دنیا دے نیکوکار مل جان، ساری دنیا دے فقی مل جان، اللہ اللہ ساری دنیا دے نیک بندے مل جان، سارے مل کے بھی نبی پاک دے ایک صحابی دی ایک اکھ دا مقابلہ نہیں کر سکتے جڑی اکھ نے نبی پاک دا دیدار کیتا ہے۔ سارے نیک مل کے، شب زندہ دار مل کے نبی دے صحابی دی ایک اکھ دا مقابلہ، اور بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی ایک اکھ دا مقابلہ نہیں جڑی اکھ نے نبی پاک دا دیدار کیتا ہے۔
جس اکھ نے نبی پاک دا دیدار کیتا ہے، جس اکھ نے نبی پاک دی زیارتاں کیتیاں نے، کون صحابہ نبی پاک دی نبوت دے گواہ صحابہ، کون صحابہ نبی پاک دی شرافت دے گواہ صحابہ، کون صحابہ نبی پاک دی صداقت دے گواہ صحابہ، کون صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عبادت دے گواہ صحابہ، کون صحابہ نبی پاک دے کردار دے گواہ صحابہ، ارے کون صحابہ نبی پاک دی گفتار دے گواہ صحابہ، ارے کون صحابہ نبی پاک دے لیل و نہار دے گواہ صحابہ، نبی پاک دی تہجدیں دے گواہ صحابہ، نبی پاک دے مسکران دے گواہ صحابہ، نبی پاک دے آنسوؤں دے گواہ صحابہ۔ اللہ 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 انہاں دے بارے تے اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اے سب اللہ دی جماعت، اللہ پاک دی جماعت ہے۔ اللہ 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 دی جماعت نو کوئی سیر نہیں کر سکتا، اللہ دی جماعت نو مسلمانوں کوئی شکست نہیں دے سکتا۔ بڑی بڑی طاقت آئیاں لیکن اللہ پاک نے نبی پاک دی جماعت نو، اللہ پاک نے اپنی جماعت نو ہر میدان اندر بلندی عطا فرمائیاں، کامیابی عطا فرمائیاں، کامرانی عطا فرمائیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمانوں ذرا توجہ فرمانا، اج نمازی نماز پڑھ دے اللہ راضی ہو جائے، اللہ راضی ہویا کہ نہیں قیامت نو پتہ چلے گا۔ قاری قرآن پڑھ دے اللہ راضی ہو جائے، نتیجہ قیامت نو آئے گا۔ اللہ راضی ہویا کہ نہیں حضرات سخی سخاوت کر دے اللہ راضی ہو جائے، نتیجہ قیامت نو آئے گا۔ اللہ کس کس سخی تے راضی ہے، حاجی حج کر دے اللہ راضی ہو جائے، رزلٹ قیامت نو آئے گا۔ اللہ کیڑے کیڑے حاجی تے راضی ہے اور لوگوں مجاہد جہاد کر دے اللہ راضی ہو جائے، نتیجہ قیامت نو آئے گا کہ کیدے کیدے تے اللہ ناراض ہوئے۔ صحابہ او بختاں والے لوگ نے، صحابہ او نصیباں والے لوگ نے جنہ دا نتیجہ اللہ پاک نے دنیا تے آؤٹ کر چھڑے آئے۔ مالک کبریا نے فرمایا رضی اللہ عنہم، کہہ دیو روٹی کھا دیجئے وہ کھا دی حلال تے کرو پھر۔ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ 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 نبی پاک دی ساری جماعت آلے، نبی پاک دا ہر صحابی آلے، نبی پاک دا ہر صحابی شان والا۔ میں کیوں نہ پیار دے گیت گاواں، میں کیوں نہ محبت دے ترانے گاواں کہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، گونج پھینی چاہیے، گونج پھینی چاہیے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اللہ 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 بھئی سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اللہ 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 پہلے پہلے مننے تے بن گیا صدیق، پہلے پہلے مننے تے بن گیا صدیق، جیدہ تذکرہ قرآن کر دے والذی جاء بالصدق وصدق به إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار۔ اللہ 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 پہلے پہلے منیت بن گیا صدیق، اللہ نے حضور سیدہ جوڑیا رفیق، غار تے میزار والے پیار بڑے سونے نے، آئے سونے نے حضور، سارے کہہ دو سونے نے حضور سیدے یار بڑے سونے نے۔ اللہ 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 حضرات جو فرمانا ذرا، عمر آیا عمر نو جان دی خدائی ہے۔ میرے ابو بکر دے بارے فرمایا میں سارے آدھا احسان دا بدلہ دے چکے ہیں، مگر ابو بکر نہیں نیکیاں بہت زیادہ، اے دے بدلے اللہ قیامت نو عطا فرمائے گا۔ میرا عمر اتنی شان والا ہے، میرا عمر اتنی عصمت والا رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے محبوب پاک نے فرمایا، رحمت کائنات نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، ان لوگوں اگر میرے بعد نبوت دی گنجائش ہوندی، میرے بعد اللہ پاک نے اگر کسی دے سر تے نبوت دا
مزاج رکھنا ہوندا اللہ پاک میرے عمر نو نبی بنا لیندا اتنے ایمان والا میرا عمر سبحان اللہ سبحان اللہ عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دا لال جی دا بڑے جوائی عمر فاروق دے وقار بڑے سونے نے اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اللہ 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 حضرات گرامی توجہ فرمانا گا شان کی میں دسا تینوں پیارے عثمان دی کہہ دو رضی اللہ تعالی شان کی میں دسا تینوں پیارے عثمان دی دورے داماد سائیں دے ابن عفان دی جنتی وپاری دے وپار بڑے سونے نے ہے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٍ یعنی فی الجنہ آپ نے فرمایا لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٍ وَرَفِيقِ یعنی فی الجنت عثمان ہر نبی دا جنت کوئی ساتھی ہوئے گا میرا ساتھی اللہ عثمان نو بنائے گا اللہ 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 میرے پیارے عثمان دی سخاوتاں دیکھ کے میرے پیارے عثمان دی سخاوتاں دیکھ کے میرے پاک نبی نے دعا بھی کی دیا اور آپ نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم اللہ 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 عثمان اجے ڈی وڈی نے کی تھی عثمان نے جتنا بڑا عمل کیتا آج تو بعد کوئی اتنا بڑا عمل عثمان نہ کرے اللہ پاک عثمان نے میرا جنت اللہ عثمان نے جنت عطا فرمائے گا حافظ قرآن علی اللہ دا شیر نہیں بولے علی حافظ آندہ ہے علی قاری آندہ ہے علی تہجد گزار آندہ ہے علی شب زندہ دار آندہ ہے اللہ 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 علی نیکو کار آندہ علی ذکر والے آندہ علی فکر والے آندہ اور لوگوں نشیاں دا علی نال کوئی تعلق نہیں میرے علی دا نشیاں نال کوئی تعلق نہیں کسے پنگی دا چرسی دا شرابی دا میرے علی نال تعلق نہیں میرے علی دا کسے نشی نال تعلق علی تہجد گزار آندہ ہے علی شب زندہ دار آندہ ہے اللہ اکبر کبیرہ آئیے آئیے توجہ کیجئے ذرا میں قربان جاواں حافظ قرآن علی اللہ دا شیر حافظ قرآن علی اللہ دا شیر جتھے رکھے پیر سونا اوتے ہندی خیر حسن تے حسین تے قرار بڑے سونے نے آئے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اے نبی پاک دے چمن دے پھول اے نبی پاک دے باغ دے پھول اے نبی پاک دے بغیچے دے پھول انہاں پھلاں وچوں بڑی پیاریاں خوشبوئاں آندیاں نے کسے پھول وچوں عدالت دی خوشبو آ رہی ہے کسے پھول وچوں سخاوت دی خوشبو آ رہی ہے کسے پھول وچوں جرت و شجاعت دی خوشبو آ رہی ہے میں قربان جاواں کسے پھول وچوں عبادت دی خوشبو آ رہی ہے اے ہر پھول شان والا ہے نبی پاک دے چمن دا ہر پھول عظمت والا ہے اے میری اللہ دا قرآن کہندا رضی اللہ عنہم ورضوا عن اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ فرماؤ آج لوگ بڑے فخر نال کہندے میں حضرت روپڑی زاں پیچھے جمعے پڑے میں انہاں دی زیارت کی تھی کوئی کہندا جناب میں حضرت سید عبدالغنی شاہ صاحب دے نظر جمعے پڑھدا رہا کوئی کہندا میں حضرت حافظ عبدالقادر روپڑی پیچھے نمازاں پڑھدا رہا اللہ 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 کوئی کہندا میں حضرت شہید اسلام دے خطبے سنے میں انہاں دی زیارتاں کیتیاں یار انہاں دی عصمت دے کیا کہنے انہاں دی قسمت دے کیا کہنے انہاں دے نصیباں دے کیا کہنے جنہ میرے نبی دے پیچھے نمازاں پڑھیاں جنہ میرے مصطفیٰ دے پیچھے جمعے پڑے اسی خوش ہونے ہیں ہمیں نبی کا پیار ملا ہم خوش ہوتے ہیں ہمیں نبی کا پیار ملا اللہ ہم تیری تقسیم پہ راضی تو نے ہمیں مصطفیٰ کا پیار نصیب کیا صحابہ وہ ہے جن کو نبی کا پیار بھی ملا نبی کا دیدار بھی ملا
صحابہ و نصیبہ والے نے جنہاں نو نبی پاک دا پیار بھی ملیا ہے، نبی پاک دا دیدار بھی ملیا، نبی پاک دا پسینہ بھی ملیا، نبی پاک دا مدینہ بھی ملیا، جنہاں دے سینے نال نبی پاک دا سینہ بھی ملیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کتے اللہ پاک دا قرآن تذکرے کردہ ہے، ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ۔ مالک کائنات دا قرآن سن لو، اللہ پاک نے میرے محبوب دی جماعت دے بارے فرمایا، میرے نبی دے صحابہ دے بارے فرمایا، ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ۔ میرے نبی دا ادب کرنے والے، میرے نبی دا احترام کرنے والے، میرے نبی دی تعظیم کرنے والے، میرے مصطفیٰ دی تکریم کرنے والے، اتنا ادب نبی پاک دا کر دے سن، اتنے احترام کر دے۔ مسلمانوں میرے پاک نبی دی مجلس اندر، آقا دی محفل اندر بیٹھ کے کوئی صحابی اچھا نہیں سی بولدا۔ کوئی صحابی بولو یار، کوئی صحابی اچھی آواز کڑدا؟ نبی دی آواز دا بھی احترام ہے، نبی پاک دی آواز دا بھی ادب ہے، نبی پاک دی آواز دا بھی احترام۔ اللہ اللہ اللہ، ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ۔ اپنی آوازاں نیویاں رکھن والے، اپنی آوازاں دبا دبا کے رکھن والے، اپنی آوازاں پست رکھن والے، نبی پاک دی آواز دا احترام کرنے والے، نبی پاک دی ذات دا احترام کرنے والے، نبی پاک دی موجودگی دا احترام کرنے والے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اور مسلمانوں غور کرو، نبی کی جماعت کا ایمان سنو، نبی دے صحابہ دا ایمان سنو۔ اللہ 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 نے فرمایا، اسی صحابہ دے دلان دا امتحان لے آئے۔ کہا دا امتحان لے؟ سوائے گونگے تو سارے بولو ذرا، نبی پاک دے صحابہ دے، اللہ نے صحابہ دے اور دلان دا امتحان لیا۔ دلان دا غلطیاں تے اکھاں بھی کر دیاں نے، غلطیاں گناہ تے کن بھی کر لیں دے، بندہ گناہ غلطیاں تے ہتھاں نال بھی کر دے، پیراں نال کر دا۔ اللہ پاک نے باقی آزاد دا ذکر نہیں فرمایا، ہتھاں پیراں دا تذکرہ نہیں فرمایا، انگ انگ دا تذکرہ نہیں فرمایا۔ اللہ پاک نے صحابہ دے دلوں دا تذکرہ فرمایا تاکہ دنیا نو پتہ چل جائے، او دنیا کائنات دے لوگوں، صحابہ دی اکھیاں تواڈے سامنے، صحابہ دے کان تواڈے سامنے، صحابہ دے ہتھ تواڈے سامنے، صحابہ دے پیر پوری دنیا دے سامنے۔ اللہ اللہ دنیا جان دیئے، زمانہ جان دے، ساری کائنات جان دیئے۔ اگر دل دے اتے نظر اللہ دیئے پہنچ دیا نے، دل دیا گواہیاں اللہ نے آپ دیتیاں نے۔ صحابہ اکھیاں والوں بھی نیک نے، کنہ والوں بھی نیک نے، اچھیاں باتاں سننے والے صحابہ، اکھیاں نال غلط نہیں تک دے، صحیح تکنے والے صحابہ، ہتھاں نال غلط کام نہیں کر دے، صحیح کرنے والے صحابہ۔ اے آنگ آنگ نو دنیا جان دیئے، دل تے نظرہ صرف اللہ دیا۔ اللہ پاک نے تذکرہ دل دا کیتا ہے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ صحابہ دے دلانو اللہ نے ٹٹولیا، صحابہ دے دلانو اللہ نے پھرولیا، صحابہ دے دلانو اللہ نے پرخیا، صحابہ دے دلان دا اللہ نے امتحان لیا۔ پھر صحابہ دے دلان چو کی نکلے آئے؟ تقوی ہی تقوی۔ صحابہ دے دل اندر بولو تقوی تقوی، صحابہ دے دل اندر تقوی تقوی، صحابہ دے دل اندر اللہ دا ڈر، اللہ دا خوف ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تاں میں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں، اللہ پاک دی توفیق نال بیرون ملک بھی کہہ آئے ہیں، اصحاب نبی دے پیارے نے۔ ٹلے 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 پہ روٹی کھا کے بھی ٹلے ہو۔
اور قاری عبد الرحیم کلیم صاحب دا تسے خطاب سن رہے بڑے بڑے جید علماء خطباء دے خطاب ہونے تسی ہونے ٹھنڈے پہ گئے ہو حضرات گرامی توجہ فرماؤ ذرا اصحاب نبی دے سارے بولو پیارے نے کہ نہیں اب بولو ٹائم بھی ویکھ لواں کتے سپیکر ہی نہ بند کر دینے پیچھوں ہاں لے واوا ٹائم پہ ہے حضرات گرامی توجہ فرمانا ذرا انہاں تمکی پہلے لا دیتی ہے نا خبردار حضرات گرامی توجہ فرماؤ ذرا اصحاب نبی دے پیارے نے شیر بنان لگیا بھی زور میرا لگیا سنان لگیا بھی میرا لگی جاندہ ہے تھکی تو ہی جاندے ہوئے اصحاب نبی دے سارے بولو سارے اصحاب نبی دے یا اللہ میں تیرے کے دعا کرنا میں تیرے نبی دے صحابہ دے تذکرے کر رہے ہیں اے ذوق نال بولن جڑا نہ بولے انہوں خواب اندر عمران خان ڈرائے ان چنگے رہو گے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے ابو بکر و عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کران ابو بکر و عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کران عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کران او تا سارے موتی ہیرے نے آپ پچھلا محلہ نہیں بولے او تا سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیاری نے جنہ تن من دین تو واری نے ایک جملہ بڑے پیار والا اللہ اللہ اور سنو شان بلال سہاری دا میں قربان جاواں میں صدقے جاواں چلے زمین تے قدموں دی آواز اللہ بہشت اندر سناندا ہے میں قربان جاواں توجہ فرماؤ ذرا اللہ اللہ کہ ہاں کی سنو شان بلال سہاری دا جن نے ساتھ نہیں چھڑیا پیاری دا اچھی بولو جڑا ہولی بول دا اے للوے تچھی بولے لے لو یار کی سنو شان بلال سہاری دا جن نے ساتھ نہیں چھڑیا پیاری دا اتے پتھر تھلے انگارے میں اصحاب نبی دے پیارے نے اللہ اللہ مسلمانوں لوگ تے کہندے نے نبی تو بعد پھر گئے ہائے اللہ میری توبہ اور یارو جڑے کولے تے نبی دی خاطر لیٹے اللہ دی توحید دی خاطر لیٹے او کیویں بدل سکدے نے اللہ اللہ مسلمانوں جنہاں نے اپنی جاناں قربان کر جوانیاں قربان کیتیاں تن من تے تن لٹا چھڑے او پھرنے والے نہیں اللہ اللہ سو ذرا پیار دی گل اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اللہ کیا حسن و حسین دیاں شانہ نال کہو رضی اللہ تعالیٰ عنہما رضی اللہ تعالیٰ عنہما اللہ اللہ کیا حسن و حسین دیاں شانہ کیا حسن حسین دیاں شانہ ذرا سن تو کاری خالد تو زہرا دی اکھیاں دے نور دویں حیدر دے جگر دے پارے نے زہرا دی اکھیاں دے نور دویں حیدر دے جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے مالک دا قرآن کہہ رہا ہے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک
کالذین امتحن اللہ قلوبہم للتقوی. میں قربان جاواں نبی پاک دے صحابہ گھوڑیاں تے بیٹھن میدان اندر اترو تو جو میرے ول نبی پاک دے صحابہ گھوڑیاں تے بیٹھن میدان اندر اترن اللہ قرآن نازل کر دے. مالک دا قرآن آ گیا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. اے شان نبی پاک دے صحابہ دیئے, اے عظمت نبی پاک دے صحابہ دیئے. اللہ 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 مسلمانوں کوئی چنگا کردار ادا کرے او دا تذکرہ نوائے وقت آئے, کوئی چنگا کردار ادا کرے او دا تذکرہ جنگ اخبار تے آئے, کوئی چنگا کردار ادا کرے او دا تذکرہ ٹی وی تے آئے, کوئی چنگا کردار ادا کرے او دا تذکرہ جیو تے آئے. اللہ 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 اے آروائی تے آئے. صحابہ نے اتنے چنگے کارنامے سر انجام دیتے نے تذکرہ قرآن چاہیا ہے. صحابہ دا تذکرہ بولو ذرا, صحابہ دا تذکرہ قرآن میں آیا, صحابہ دی عبادت دے تذکرے قرآن میں آئے, صحابہ دے رکوع دے تذکرے قرآن میں آئے, صحابہ دے سجدیاں دے تذکرے قرآن میں آئے, صحابہ دیاں پیشانیاں تے سجدیاں دے نشان پڑے تذکرے قرآن میں آئے, صحابہ نے قیام کیتا تذکرے قرآن میں آئے. صحابہ دی عبادتاں دے تذکرے قرآن میں چاہے. یہ صحابہ روئے میں اللہ تو ڈر کے روئے, اکھیاں چانسو آئے, اللہ پاک دا قرآن بن گیا ہے. سبحان اللہ سبحان اللہ, اللہ پاک دا قرآن بن گیا ہے. لو شوق سے نام صحابہ کا, کرو چرچا عام صحابہ کا, در طلب ہے تم کو جنت کی, لو پلہ تھام لو پلہ تھام لو دامن تھام لو پلہ تھام صحابہ کا, لو دامن تھام. ان کو نبی کا پسینہ بھی ملا, نبی کا سینہ بھی ملا, اور ان کے سینے سے نبی کا سینہ بھی ملا, رہنے کو مکہ مدینہ بھی ملا. نبی دا دیدار بھی ملیا, نبی دا پیار بھی ملیا. اللہ صحابہ دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اللہ اس جامعہ نو صبح قیامت تک آباد و شاد فرمائے. ایدہ فیض اللہ پوری دنیا تے پہنچائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.